میرے سجنو، بیلیو تے بزرگو، سانول سٹوڈیو دی طرفوں سانول رائے دا محبتاں بھریا سلام۔ میرے سجنو، سانول سٹوڈیو تہاڈے واسطے عشق و محبت تے بہادر سورمیاں دیاں داستاناں پیش کردا رہندا اے۔ تسیں ساڈیاں داستاناں نوں پسند کردے، اوہناں نوں لائک کردے تے اپنے کمنٹس دیندے او۔ اک دفعہ تہاڈا فیر شکریہ۔ میرے سجنو، اج اسیں جیہڑی داستان تہاڈے واسطے لے کے حاضر ہوئے آں تے ایہدی فرمائش کردے نیں شاہنات توں عاصم علی، یو کے توں بلو شاہ تے یو کے توں ملکہ عالیہ گجری لال شہزادی، شیخوپورہ توں رانا عمران، فیضان مغل، عاصم بھٹی، ولید بٹ تے بلال بھٹی تے ناظم بھٹی، امان سلالے توں چوہدری محمد شریف۔ میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ میرے سجنو، اک بادشاہ سی جیندا اک پتر سی، اوہدا ناں سی تارا بادشاہ۔ تارا بادشاہ اک بہادر تے خوبصورت جوان سی۔ تارے بادشاہ دی ماں بچپن وچ ای اللہ نوں پیاری ہو گئی تے بادشاہ نے دوجی شادی کر لئی۔ دوسری بیوی وچوں بادشاہ نوں اولاد نہ ہوئی۔ سیانے کہندے نیں کہ مترئیاں ماواں کتھے اپنیاں ہوندیاں نیں۔ تارے بادشاہ دا اپنے باپ نال پیار اوہدی دوسری ماں برداشت نہ کر سکی تے اوہنے دل ای دل وچ تارے بادشاہ نوں محل چوں کڈھن دیاں ترکیباں سوچنیاں شروع کر دتیاں۔ بادشاہ چار دن لئی شکار تے نکلیا تے رانی نے سوچیا، ایہہ ای موقع اے شہزادے نوں محل چوں کڈھن دا۔ رانی تارے بادشاہ نوں کیویں محل چوں کڈھدی اے، ایہہ تہانوں گا کے سنا رہے نیں لوک فنکار صادق بھٹی باغ موڑ والے تے ریکارڈ کر رہے نیں جی ایس سٹوڈیو والے لالا جی۔ ادھی راتیں محلاں اندر رانی شور مچایا، کہندی شہزادے نے میرا ہیرے دا ہار چرایا۔ سارے نوکر چاکر سن کے ہوئے بڑے حیران۔ رانی کہندی چپ نہیں رہنا، لگسی قلمدان۔ تارا بادشاہ آکھے رانی نہ کر انج بدنام، توں ایں میری دوجی ماں تے توں نہ لا الزام۔ آکھے رانی توں ایں ڈاکو، دل دا توں وی کالا، آؤندیاں تیرا باپ وی دیسی تینوں دیس نکالا۔ میرے سجنو، جدوں تارے بادشاہ نوں دیس نکالا دے دتا گیا تے شہزادہ اپنی تلوار تے گھوڑا لے کے محل وچوں نکل گیا۔ تارے بادشاہ نوں اک جنگل وچ رات پے گئی۔ جدوں تارا بادشاہ لیٹیا تے اوہنوں اک "بچاؤ، بچاؤ" دی آواز سنائی دتی۔ تارے بادشاہ نے ویکھیا تے تارے نوں کوئی چیز نظر نہ آئی۔ جدوں تارے نے غور نال سنیا تے اوہ آواز اک کھوہ وچوں آ رہی سی۔ شہزادے نے کھوہ وچوں ویکھیا تے اوہ اک دیو سی، جیہنوں وڈے دیو نے کھوہ وچ بنھ کے قید کیتا سی۔ دیو نے شہزادے نوں آکھیا، "مینوں ایتھوں کڈھ دے، میں تیرا احسان کدی نہیں بھلاں گا۔" تارا بادشاہ دیو نوں کھوہ وچوں کیویں کڈھدا اے، صادق بھٹی پیش کردا اے۔ تارا بادشاہ رسی وڈھ کے تارے بادشاہ رسی وڈھ کے دیو دی جان بچائی۔ دیو نکل کے تارے نوں تے اپنی گل سنائی۔ اس علاقے تے راج دیو دا، چلا جا ایتھوں دور۔ توں بہادر بے شک ایں، میری من ضرور۔ تارا آکھے بھجنا نہیں ہن، جرأت نال میں لڑساں۔ بھجنا نہیں، مرداں دا شیوا نال دلیری مرساں۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، تارے بادشاہ دی بہادری ویکھ کے دیو نے اوہنوں دسیا کہ ساڈے علاقے دا اک بادشاہ اے، اوہدا ناں اے کال دیو۔ اوہنے اک شہزادی نوں قید کیتا اے۔ اوس کال دیو دے محل اچ نہ کوئی جا سکدا اے تے نہ کسے دی جرأت اے۔ تارے بادشاہ نے سن کے اوس دیو نوں آکھیا کہ توں مینوں اوس کال دیو دا محل دکھا دے دیو نے تارے بادشاہ نوں کال دیو دا محل دکھا دتا تے اوتھوں غائب ہو گیا۔ تارا بادشاہ محل دے اندر چلا گیا تے کال دیو نوں اپنے محل وچ جدوں آدم زاد دی بو آئی تے اوہ جاگ گیا۔ دیو تارے بادشاہ نوں کی آہندا اے تے تارا بادشاہ شہزادی نوں کیویں آزاد کراؤندا اے، صادق بھٹی گا کے سناندا اے۔ دیو کہندا ہن تگڑا ہو جا، دیو کہندا ہن تگڑا ہو جا، میں تینوں ایہہ کھانا۔ اس نگری تے راج اے میرا، بچ کے توں نہیں جانا۔ تارا بادشاہ آکھے دیو نوں، من میرا ایہہ کہنا، جے میں اپنا تیر چلایا، توں زندہ نہیں رہنا۔ شہزادی نوں چھڈ دے، نہیں تے کڈھ لاں میں تلوار۔ سر دھڑ توں وکھریاں کر دیاں، کرساں انج دا وار۔ سن کے دیو دہشت چ آیا، کیتا انج دا وار۔ شہزادے نے تیر چلایا، کیتے ٹوٹے چار۔ قید چوں کڈھ کے شہزادی نوں دیو توں آزاد کرایا۔ عزت نال شہزادی نوں اوہدے محل پہنچایا۔ عزت نال شہزادی نوں اوہدے محل پہنچایا۔ میرے سجنو، بیلیو تے بزرگو، تارے بادشاہ نے شہزادی نوں کال دیو کولوں آزاد کروا کے تے اوہدے محل وچ عزت دے نال پہنچا دتا تے شہزادی دے باپ نے تارے بادشاہ نوں اپنا پتر بنا لیا تے اپنی بیٹی شہزادی گل بانو دا رشتہ تارے بادشاہ نوں دے دتا۔ میرے سجنو، ایہہ سی ساڈی اج دی داستان۔ تہانوں کیویں دی لگی، اپنے کمنٹس وچ ضرور دسنا۔ اسیں فیر کسے نویں داستان نال حاضر ہوواں گے۔ اودوں تک سانول سٹوڈیو دی طرفوں صادق بھٹی باغ موڑ والے تے ریکارڈسٹ جی ایس سٹوڈیو والے لالا جی تے شاعر سانول رائے نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔